آدپیاں کیتی عید فطر دی آئیو مسلمانہ میری سین دی عید مکا کے وہ آئی پہلی عید اولاد علی نو وچ کوفے پیو دفع ٹھہر دھی علی دی ارادی ہونے میں نوکر اسائی آدپیاں کیتی عید فطر دی وہ مسلمانہ میری سین دید مکا کے آئی پہلی عید اولاد علی نو وچ کوفے پیو دفع سن سوین آدپیاں رہے ہس دے لو بازارہ وچ وہ حسنین یتیم کرا رہی چیر تائی روندیا ہجر دی ملکہ وہ گالویر عباس نولا ایک وین ہور تے سلام نوکر اسائی رہے ہس دے لو کہ بازارہ وچ وہ حسنین یتیم کرا رہی چیر تائی روندی ہجر دی ملکہ گالویر عبا اے ماوا بھینا اے ہائے کر کے تائید کر سن دھی امیر دی ہوئے یا غریب دی دھی جھونپڑی چران دی ہوئے یا دھی محل چران دی ہوئے رووے نہ لیا ہر دھی دے دل دیاں دو حسرتوں دیاں نے جی دی ہوئے پیکے گھر دی عید مگ دیئے مرے تا پیکا کفن مگ دیئے لیا قرآن رکھ لے میرے سار تے عید آئی ہے زینب یتیم ہو گئی ہے کفن دیواری آئی ہے علی دھی دے پیکے اللہ مان نوکرہ جی نوکرہ جڑا وین میں کرنا چاہنا تھوڑے دنہ دے بعد عید پہ آندیے ماما بھینا بیٹھی ہیں آؤ سر چاہو میں ایک وین کرن لگا میں پیادہ ہر دھی دے دل دی یاس ہو دیئے پہ عید فطر دیا میں جو منگسا میں نو پیوڑے سیوا یا گال دھیاں نو بھا رو دے کس واسطے آئے میں صدق ونیا او بی بی زینب تو رہی عید دیڑی کرلا شاہ سرخ اماما باب داو رہی خواہ